کہ ایہہ میلے زندگی دے لگدے رہسن، ہائے بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ فجر دے ویلے وضو۔ شاعر وی کیا خوبصورت گل لکھدا ہے مشیر کہ ایہہ میلے زندگی دے لگدے رہسن، بہاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ او بھائی، اتھے کئی آئے گئے مسترے۔ جی ہاں۔ ساڈی اتھے کوئی اوقات نہیں، ٹھیک آ۔ اتھے بڑے بڑے راٹھ آئے نا، بڑے بڑے خانی خان آئے نا، رانی خان آئے نا، انہاں تے وی نہیں اجے تھوڑی کنٹرول ہوئے گی۔ کاراں کوٹھیاں والے آئے۔ کاراں کوٹھیاں والے آئے نا، اتھا صرف کفن لے کے گئے نا۔ کفن لے کے سارے گئے نا۔ ساڈے استاد محترم جناب بڑی اچھی گل کردے ہن، آہدا بھائی اتھے تہاڈے مستریاں دی کوئی نہیں لوڑ۔ اتھے کئی آئے تے کئی گئے۔ ساریاں دی اک اکھاں دی کلی اکو جہی ہونی ہے، اتھے کوئی نہیں کسے آکھنا بئی توں کے شے آں، توں کے شے آں۔ ٹھیک آ۔ تے اس چیز نوں کدی انسان ویکھے نا، پتہ نہیں کیا بزرگ اک خوبصورت گل لکھدے نا، پرانے وقتاں دی گل آ کہ اتنا نالج نہیں۔ گل انج ہی با، اک بزرگ آن، او دنیا داری دے میلے وچ کھلو کے نا، جناب عالی، دنیا داری تے کھلوتے ہوئے تے اتھوں عوام نوں بڑا اپنی طرف متوجہ کردے نے کہ آؤ اللہ دی طرف آؤ، ذکر کرو۔ اس وقت اللہ من رہیا ہے۔ عوام آہدی ہے، نہیں جی، او اجے بڑا ٹائم ہے، اجے بڑی عمر آ۔ تے او جناب عالی، اوہی بزرگ سگویں قبرستان دے وچ کھڑے ہوئے تے اللہ پاک نوں آہدے، اللہ پاک تسی من جاؤ، اتھوں تے من رہے۔ اللہ پاک آہدا، اتھوں میں نہیں مننا، ایہہ اس جگہ توں تسی منا کے آؤنا ہے۔ اس توں کر کے قیمتی وقت جیہڑا اپنا نا اثاثہ جیہڑا اسی مشیر ضائع کر چھڈدے ہاں، اسی بڑا ٹلہ لگا چھڈدے ہاں۔ بند کرنا۔ او جناب عالی، اسی اپنے آپ بڑا کچھ سمجھدے ہاں۔ ایہہ سٹیٹس لا چھڈے تے مچھاں وڈھ دے چھڈے۔ کھڑو سہی، مچھاں تے ہتھ لاؤن دے۔ ایہہ کوئی وڈیائی نہیں۔ چنگیائی اس گلاں چ نہیں کہ تسی اک دوجے نال لڑے ہو تے تسی ڈاڈھے ہو گئے تے ترکڑے ہو گئے۔ بہرحال اتھے جا کے سچ یاد آ، بروز محشر حساب ہوسن۔ جی بابے خادم حسین رضوی ہوراں کیا خوبصورت لائن لکھی آئی، او لکھدے ہن کہ حشر کو ہوگا کہ معلوم کہ جیتا کون کہ ہارا کون۔